السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ پنجابی وسیب تے ولاگنگ لے کے تہاڈی خدمت چ حاضر ہوئی دا اک نویں ولاگ دے نال۔ بندہ ناچیز محمد علی خضر تے پنجابی سائیکل جاوید جانی، میرا جانی جناب میرے نال ہی نے۔ اور اسی جناب اج 77 4R دا علاقہ ہے جتھے اسی موجود ہاں، اور 77 4R دے قبرستان دے اندر اسی موجود ہاں۔ تے جناب جیہڑی تہاڈے نال گل شیئر کرنی، اوہ گل ایہہ شیئر کرنا چاہ رہیا سی کہ اسی 77 4R آون واسطے جیہڑا رستہ اختیار کیتا ہے، 77 4R تے جیہڑا بائی پاس ہے، اوہدا جیہڑا دورانیہ ہے، اوہ 5 مربعے دا ہوئے گا، غالباً 5 مربعے۔ تے ہویا کی کہ اوہدے درمیان چ لیناں ہوندیاں نے، لیناں دے اُتے کسے قسم دا کوئی پھاٹک یا پل وغیرہ نہیں ہے۔ اگر اس پنڈ نوں کوئی متبادل رستہ اختیار کیتا جاوے آون واسطے تے غالباً 20 کلومیٹر کر کے آنا پئے گا۔ تے جناب اگر کوئی افسران بالا ساڈی ویڈیو ویکھ رہیا ہے یا سن رہیا ہے تے اوہناں نوں چاہیدا ہے کہ ایہدے غور کر کے ایتھے کوئی پھاٹک دا یا کوئی گزرگاہ دا جیہڑا ہے نا نظام، اوہنوں درست کرن۔ تہانوں اسی سارا نظارہ چیک کرینے آں کہ لوگ موٹر سائیکلاں والے اور پیدل چلن والے کتنی مشکل پیش آندی ہے، اور اس طریقے دا ایتھوں گزرنا، موٹر سائیکلاں تے لے کے گزرنا حادثے دا وی باعث بن سکدا ہے۔ اگے چلدے آں، ویڈیو نوں سکپ نہیں کرنا، ویڈیو نوں اینڈ تک ویکھنا تاکہ پورا نظارہ تہاڈے نال شیئر کیتا جا سکے۔ سائیں، کی ہو گیا؟ میٹر لگا گیا یار۔ ایہہ ناظرین، تسی دیکھ سکدے ہو کتنا بندہ مشکل۔ کیویں سائیں، میٹر دکھاؤ کھاں، کیویں ٹٹیا جی؟ فیر ٹٹ گیا سائیں جی۔ سائیں، پار ہو گئے؟ جی پیارے ناظرین، اسی ایہہ جناب ایہہ لیناں اسی مسے مشکل نال کراس کیتیاں نے، اور مینوں اس موقع تے دو تن شعر وی یاد آ رہے نے، میں دوستاں دے نال اوہ شامل کردا چلاں، دوستاں دے نال شیئر کردا چلاں کہ کھنڈرات دا نقشہ ہو گئے ہیں، مثبت امکان دا کی بنسی، ڈاکو پردھان تے شاہ بن گئے، عادل سلطان دا کی بنسی، میرے خضر بیان توں باہر ہے، حق دے فرمان دا کی بنسی، ہے ملخ تے راج ہنیریاں دا، میرے پاکستان دا کی بنسی۔ اور واللہ جتھے تسی آسانیاں پیدا کر سکدے ہو، آسانیاں پیدا کرو۔ امید ہے کہ تہانوں اج دا ولاگ اچھا لگے گا۔ اگر ولاگ اچھا لگا ہووے، چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں پریس کرنا تاکہ مستقبل وچ اپلوڈ ہون والی تمام ویڈیو تہاڈے تک بر وقت پہنچدے رہن۔ اجازت دیو، ملدے ہاں کسے ہور نویں ولاگ وچ۔ تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد۔